دی ہے نا تے کام سارا دن ہی آپ کرنے ہیں، لیکن خیال ہے اس ٹائم چ رہتا ہے کہ کہڑا ویلا آوے حضور دی محفل دے اندر شریک ہوئیے۔ اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے۔ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ نہ ساری دنیا سونی ہے، نہ ساری دنیا کو جیے، نہ سارے چہرے ہسدے نے، نہ ہر ایک صورت رونی ہے۔ ویرا پنڈ دکھاں دی سر تے چا، جس ڈھونی ہے اس ڈھونی ہے اکوئی ول انگوراں دی۔ بابا آدم تے اماں حوا پیچھے جاتی ماری ہے نا، اکو بابے اماں بابے آدم علیہ السلام دی آپا اولادا، اماں جی حوا علیہ السلام تو سلام دی آپا اولادا۔ تو آڈی میری ماں بھی ایک ہے تے باپ بھی ایک ہے، لیکن اس ماں دے وچوں کئی چنگے بھی پیدا ہوئے، کئی برے بھی پیدا ہوئے۔ اس ماں دے وچوں کئی نیک پیدا ہوئے، کئی بد پیدا ہوئے۔ میرے آدھوں استاد بزرگا رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ او فرشتہ جڑا سب نالوں افضل تے اعلیٰ ہویا کرتا سی، جڑا فرشتیاں دا سردار ہوندا سی، آج اللہ پاک نے انہوں کیا کہ آدم علیہ السلام نو سجدہ کر، لیکن انہوں نے انکار کر چھڑیا۔ انہیں کیا میں آگ چوں پیدا ہویا ہے، مٹی چوں پیدا ہویا ہے، لہذا آگ بہتر ہوندی ہے، آگ ساڑ دیندی ہے، میں نو سجدہ نہیں کرانگا۔ اللہ پاک دے حکم نو انکار کیتا۔ رب العالمین نے فرمایا پھر تیریاں شانہ اگے آڑیاں ختم ہو گئیاں، پھر اگے آڑیاں تیریاں سرداریاں ختم ہو گئیاں۔ اب نکل جا، دفع ہو جا، جا میرے دربار چوں نکل جا۔ آئے جڑا بندہ اللہ دے دربار چوں نکل جائے کتنا چر زندہ رہے گا، آخر اللہ دے دربار دے اندر پیش ہونا ہی ہونا ہے، رب دے سامنے جانا ہی جانا ہے۔ ایک ہی آندہ ہے شیطان کہندہ ہے ربا سونیا میں پہلو تیری بڑی عبادت کی دیئے، میریاں ایک دو خواہشاں نے۔ اللہ پاک فرماندے نے دس تیریاں کی خواہشاں نے؟ کہندہ ہے جی مینوں قیامت تک موت نہ آوے، میری نسل وچوں کوئی مرے نہ، زندہ ہی رمن۔ دوسری گل ہے جڑے تیرے بندے نے میں انہاں نو تیرے راہ تو پیچھے ہٹاواں گا، میں لوگاں نو چوری دلاواں گا، میں لوگاں نو زناکاری دلاواں گا، میں لوگاں نو بدکاری دلاواں گا، میں لوگاں نو تیرے تو دور کراں گا۔ میرے رب العالمین نے فرمایا جے تو فل زور انہاں نو میرے تو پیچھے ہٹاون دلاویں گا تے میں رب العالمین بھی جنہ چر بندے دا آخری سائے ساری عمر میریاں نافرمانیاں کرتا رہے، آخری سابے لے بھی میرے کلو معافی مانگ لوے، میں انہیں معاف کر دیاں گا تے جنت دے دیاں گا۔ جڑے میرے ہونگے تیرے
آکھے نہیں لگن گے تے جڑے تیرے آکھے لگ جان گے مینوں اونا دی لوڑ ہی کوئی نہیں مینوں اونا دی ضرورت ہی کوئی نہیں ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے مولا تو اپنی قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے او کتھے ٹانگے جوگے پیسے نہیں کئی چاڑ جہازی اٹھے نے مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے سونا ہی سونا سونا آئے کتے سونا ہی سونا سونا اس مہنگائی دے دور دے اندر غریب نو سونا ویکھنا نصیب بھی نہیں ہوندا لیکن ایسے مہنگائی دے دور دے اندر کئی ایسے گھر بھی ہون گے جنہاں نو اللہ نے دیتا ہے انہاں دیاں گھرالیاں دے کناں چ وی سونا ہے نک چ وی سونا ہے گالے چ وی سونا ہے ہتھاں چ انگوٹھیاں بھی سونے دیاں پائیاں نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کناں بچنا والے نے مولا تو اپنی قدرتاں دے کہ سونے نقشے کٹنے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین ویک جنہ لوگانو سلام نے روڑ چھڑیا آج انہاں بل ویک جنہ دے بچے بھی روڑ گئے جنہ دے مال بھی روڑ گئے جنہ دا سب کچھ ختم ہو گیا تے کلے بیٹھے کی گئندے نے اللہ سونے سانو معاف کر دے میرے دوستاں تے بزرگاں کفن بھی نصیباں نال ملدا ہے کئی پانیاں چ روڑ گئے کئی میرے دوستاں کئیاں دے مکان روڑ گئے اس واسطے اسی کہندے پھردے اوے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جمع بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا اس فانی دنیا تے آگے کہنے والا بڑی پیاری گل کرتا ہے کی مان بیگانی دنیا دا پوچھ بلوچستان آلیاں نو سندھ آلیاں نو جتھے پانی دا سیلاب آیا ہے عیش و آرام دی زندگی گزار رہے لیکن پانی آیا تے سب کچھ ختم کر گیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا بندیا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا ڈٹھے جوڑ امیر ادھر بھی کیمرہ مارو نال بھی ڈٹھے جوڑ امیر غریباں دے ملدے کفن بھی نال نصیباں دے جڑے روڑ گئے نہ کفن ملیا نہ جنازہ ہویا نہ لاشاں ملیاں ہائے ہائے کیا وقت آ گیا انہاں دے ڈٹھے جوڑ امیر غریباں دے ملدے کفن نال نصیباں دے جڑے کپڑے بدن تے پائے ہوئے نے لڑنے او بھی نے تیرے لام دیا کی مان بیگانی دنیا دا ہر
ہر قدم سنبھل کے چا بندیا جڑے جگ تے خان صدا گئے نے او بھی نال تے کچھ نہیں چاہ گئے نے او جڑے سیج فلاں دی تے سوندے سی ستے خاک تے ڈیرے لا بندیا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا بندیا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اللہ پاک فرماتے نے ہر شے ختم ہو جائے گی، ایک دن درخت بھی مک جان گے، ایک دن زمین جڑی توانوں نظر آ رہی ہے یہ بھی ختم ہو جائے گی، سارے انسان ختم ہو جان گے، ہر چیز مک جائے گی، صرف نام رہے گا تے اللہ دا باقی رہے گا، اللہ دی ذات باقی رہے گی، او دا نام رہے گا، کدا نام جڑا آسمانہ تے بیٹھے تے زمینہ دا نظام چلا رہے ہے، جڑا ہر وقت تینوں مینوں دیکھ رہے آئے ہو، خالق مالک اللہ، او خالق مالک اللہ جو سب نو رزق پہنچاندا جے، باویں پیر تے باویں پیغمبر او وی رب دا دتا کھاندا جے، او خالق مالک اللہ جو سب نو رزق پہنچاندا جے، باویں وچ فضاواں اڈنے باویں تے سمندر اندر نے، اللہ ہر تھاں رزق پہنچاندا جے، او خالق مالک اللہ جو سب نو رزق پہنچاندا جے، کڈا مالک تے خالق ساڈے تے مہربان ہے، پاواں کو ساری عمر بندہ سجدے چ پیا رہے، رزق جنہ نے لکھ چھڈیا ہے اونوں وی دے گا، جڑا پاواں ساری عمر او دے در تے آوندا ہی نہیں، رب او دا رزق بھی نہیں بند کردا، مالک تے خالق تے اللہ ہے نا، رازق تے اللہ ہے نا، ہر ایک نو رزق دیندا ہے، پاواں کو مٹھا ہے تے پاواں کو کھٹا ہے، پاواں کو گورا تے پاواں کو کالا ہے، لیکن تینوں مینوں دنیا تے ایسے وقت لے آ کے ایسے موقع لے آ کے آزماندا ہے، بندیا بندہ بن جا، بندہ بن جا، اوے بندہ بن بندے آنا، بندہ بن بندے آنا، پورا پرا جایا کر جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر، بندہ بن بندے آ نہ پورا پرا جایا کر جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر۔ رب العالمین فرماتے نے میں تواڈے تے آزمائشاں بھی لے آنا، کسے نو مال بہتا دے کے کسے نو مال تھوڑا دے کے، دو بھرا نے ایک لوکاں دی مزدوری پیا کردا ہے، لوکا افسر بن کے بیٹھا ہے، دو بھرا نے ایک لوکاں دیاں مزدوریاں کردا پھردا ہے، ایک افسر بن کے بیٹھا ہے، دو بھرا نے ایک نبینا ایک کول اکھاں نے، دو بھرا نے ایک کول تیاں ہی تیاں نے، دوے کول پتر ہی پتر نے، دو بھرا نے ایک کول تیاں تے پتر بھی نے، دوے کول کوئی شے ہی نہیں ہے، دو ہی بھرا نے ایک دی کوٹھی ہے چنگی بلی وچ، میرے دوستا چپساں لگیاں نے، وچ ویر گاویاں گرم پانی دیاں لیدا ٹھنڈے پانی دیاں لیدا، ایک بھرا کرایاں تے تھکے کھاندا پھردا ہے، دو ہی بھرا نے
ایک نو خوشیاں ہی خوشیاں نے دعا بیچارہ سارا دن پریشانی دی حالت دے اندر ہے دو برا نے ایک اپنے بچیاں چرات نو سوندا ہے دعا برا باڈراں تے لوکاں دے پیرے دیندا پھردا ہے دو ہی برا نے ایک برا اپنی نیند سکون نال سو رہا ہے دعا برا موت دی کش مکش دے اندر ہے ایک برا میرے دوست اپنے بچیاں دے اندر ستا پیا ہے دعا برا ہسپتال دے بیڈ دے اندر لوکاں ول ویکھ کے تے ادھی راتی رو کے بچے یاد کر رہا ہے دو ہی برا نے اللہ اکبر کبیرہ ایک دے مگر لوگ پھردے نے دوے دے دعا لوکاں دے مگر پھردا ہے دو ہی برا نے ایک نو اللہ پاک نے خوشیاں ہی خوشیاں دتیاں نے دعا بیچارہ سائیکلاں تے مزدوری کردا پھردا ہے اللہ اکبر کبیرہ ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ایک برا دوے برا نو مارن نو پھردا ہے ایک برا دوے برا تے کیس کیتا ہویا ہے ایک برا دوے برا دے نال لوکاں نال رل کے تے دشمنیاں کردا پھردا ہے دور دیاں گلاں کی کرنیاں نے تیرے جڑا والے دے اندر ہی آج کو 10-12 دن پہلے دا واقعہ ایک بی بی آئی انہیں نس کے کسے نال نکاح کیتا او دا بندہ نشے دے کیس دے اندر جیل چلا گیا تاریخ تے آئی ہے بندے نو مل کے واپس جا رہی ہے تو چھوٹی جی بچی کولے نال او دی ماں بھی ہے ماں تے دی جا رہی ہے دونے جڑیاں جا رہیاں نے تنے جڑیاں چھوٹی جی بچی اس بچی نے چکیے انج کچہریاں تو باہر نکلی تے سکا باپ رومال ولیٹ کے منہ تے موٹر سائیکل تے آیا آوندے ہی اپنی دھی دے ایتھے گولی مار کے دھی نو موقع تے مار کے تے باپ آؤ پیا جاندی رشتیاں دے اندر لذتاں ختم ہو گئیاں خون سفید ہو گئے تیرے جڑا والے کچہری دے اندر کسے برا نے برا تے کیس کیتا ہویا ہے بیٹی نے باپ تے کیس کیتا ہویا ہے باپ نے پتر تے کیس کیتا ہویا ہے اللہ اکبر کبیرہ دن پہلوں دا واقعہ کموانے دے اندر ایک جوان بچی ہے روز پٹھے پتر دی اپنے مال واسطے پرسوں پٹھے پترن لگی ہے پٹھے پترن والی مشین دا پچھلا چھاپا کوئی نہیں انج کر کے پٹھے پترن لگی ہے تے مٹھ اگاں تری تے قدرت دا نظام ایسا آیا انگلیاں بھی کٹیاں گئیاں ہاتھ بھی کٹیا گیا ایتھے تکر بازو کٹیا گیا 2-3 منٹاں دے وچ جوان بچی